جیڑا ایک واری اوکھا ہوندا ہے تے ہوندا ہے کہیں دھڑ وچ بولو اونج تا وڈی پیاری آئی بیوی آئی بہن آئی تے ماں آئی مگر اللہ دے معاملے تک کر لگی ہے ٹھڈے مار کے سارے رشتے توڑ دیتے نہیں اونج تا ماں پیو آئی اونج تا پیر مرشد آئی اونج تا چت داڑیا استاد آئی مگر دین دا معاملہ آیا ہے تے تو چاہ کے وہاں دیتا ہے جویں پرانے کھلے نو پیراں چلا کے وہاں دینا ہے انجے اس گندے تے لچے انجے ترکے ہوئے مولوی تے پیر اس شاہ تے فنا تے خان نو انجے پھیک چھوڑے جویں پھٹیا ہویا پولا پیری چلا سٹیندا ہے کہ آدھا کھلا نخلاؤ و نترک نخلاؤ و نترک من یفجرک جیڑا مولوی جیڑا پیر جیڑا شاہ جیڑا گدا جیڑا چھوٹا یا وڈا جیڑا امیر یا غریب تیرے نال دشمنی رکھدا ہے تیری جھڑ دا نہیں اس خنزیر نو میں انجے دور کیتا ہے جویں تکے ہوئے پولے نو پیر کو دور کریندا نخلا